کلام ہے۔ اللہ رب العالمین نے سورہ انفال دے شروع دے اندر مومن دی ایمان والیاں دی نشانی بیان کیتی۔ ایمان والے کون نے؟ ایمان والے کون نے؟ اگر نشانی لوگاں دے اندر پائی جاندی ہے تے میرا بندہ ایمان والا ہے، اے میرا بندہ مومن ہے۔ اللہ جی کیڑا بندہ؟ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون۔ اللہ فرماندے نے میرا مومن بندہ بے شک لوگ مومن نے، بے شک لوگ جڑے مومن نے، اللہ فرماندے نے جو انہاں دے سامنے میرے کلام دی تلاوت کیتی جاندی ہے، میرے کلام نو پڑھیا جاندا ہے، میرا ذکر تلاوت کیتا جاندا ہے، اے میرے کلام نو سن دے نے، انہاں دے سامنے قرآن دی آیتاں پڑھ پڑھ کے سنائیاں جاندیاں نے، انہاں دے سامنے جہنم دے تذکرے کیتے جاندے نے، جنت دے تذکرے کیتے جاندے نے، واجلت قلوبہم انہاں دے دل ڈر جاندے نے جہنم دا تذکرہ سن کے، قرآن دی آیتاں پڑھ کے میرے مومن بندے روندے نے، قرآن دی آیتاں پڑھ کے میرے مومنہ دے دلاں تے سکینت تاری ہو جاندی ہے، انہاں تے اللہ دا خوف تاری ہو جاندے، اے ڈرن لگ جاندے نے، اے ڈرن لگ جاندے نے۔ کس طرح ڈر دے نے؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن قرآن مجید دی نماز فجر دے اندر تلاوت کر رہے نے، تلاوت کر رہے نے، سورہ طور پڑھ رہے نے، سورہ طور پڑھ رہے نے، سورہ طور پڑھ دیا اس آیت تے پہنچے ما لہو من دافع ان عذاب ربک لواقع ما لہو من دافع۔ اس آیت تے پہنچے کہ بے شک تیرے رب دا عذاب واقع ہون والا ہے، اس عذاب نو کوئی روکن والا نہیں۔ حضرت عمر فاروق اس آیت تے پہنچے نے، چکیاں بند گئیاں، رون لگ گئے، روندیاں زمین تے بے ہوش ہو کے گر پے۔ صحابہ کرام حضرت عمر فاروق نو مصلی امامت اٹھا کے گھر لے جاندے نے، اتنا روئے بخار چڑھ گیا، بیمار پڑ گئے، حتیٰ کہ 2 مہینے لگاتار بیمار رہے۔ اللہ دے خوف دی وجہ تو، اللہ دے عذاب دے ڈر دی وجہ تو، ان عذاب ربک لواقع ما لہو من دافع، بے شک تیرے رب دا عذاب واقع ہون والا ہے، اس عذاب نو کوئی روک نہیں سکتا۔ مومن بندہ جو اللہ دے کلام دی تلاوت کر دے، اللہ دے کلام نو پڑھ دے، اس مومن بندے دے جسم دے رکعت طاری ہو جاندی ہے۔ مومن ایمان والا رون لگ جاندے کہ میں اللہ دے سامنے کل قیامت والے دن کس طرح حساب دیواں گا، میں اللہ دے سامنے کل قیامت والے دن کس طرح کھڑے ہوواں گا۔ میں جہنم دے عذاب دا تذکرہ سن کے روندے، کہ جنت دے تذکرے سن کے مسکراندے، تے جہنم دے تذکرے سن کے اے جسم تے ڈرن دی کیفیت تاری ہو جاندی ہے کہ اللہ دا عذاب، اللہ دا عذاب، جہنم دا عذاب، قبر دا عذاب، ما لہو من دافع، اس تیرے عذاب نو کوئی روکن والا نہیں۔ آؤ اس بھی قرآن پڑھیے، اس بھی قرآن پڑھیے، قرآن سمجھ کے پڑھیے۔ مومن ایمان والے دی نشانی انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم۔ تو آئیے قرآن پڑھیے، قرآن دی تلاوت کریے، قرآن سارے نال کلام کرے۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ بندہ قرآن پڑھ دے، اللہ فرماندے میرے ایمان والے دا ایمان زیادہ ہو جاندے، اے میرے کلام نو سن دے نے، انہاں دا ایمان
ایمان ہور بڑھ جاندے کہ جنت دے تذکرے سندے نے تے جنت دے تذکرے سن کے اللہ دے کولو دعا کر دینے اللہم انا نسألک الجنت الفردوس اللہ ہسی آ تیرے قرآن دے اندر ہسی تیرے کلام دے اندر تیری جنت دا تذکرہ سنے تیرے پیغمبر نے سن جنت دے بارے دسے کہ اللہ ہسی تیرے کولوں جنت الفردوس دا سوال کر دیا ایمان والے جنت دا تذکرہ سن کے فوراً اللہ دے کولوں دعاواں کرنی شروع کر دینے اللہ سن جنت عطا کر دے اللہ سانو جنت الفردوس عطا کر دے اللہ دی ایمان والے دی ہو کیا نشانی ہے وعلا ربہم یتوکلون اللہ فرماندے نے میرے ایمان والے مومن بندے کسے دنیا دے بابے تے یقین نہیں کر دے کسے ڈیری تے یقین نہیں کر دے وعلا ربہم یتوکلون میرے اوپر توکل کر دے میرے اوپر بھروسہ کر دے ایمان والے دی نشانی ایمان والا اللہ تو علاوہ کسی تے بھروسہ نہیں کردا اللہ تو علاوہ کسی تے توکل نہیں کردا خدا بھروسہ ہے ایک رب دی ذات سے ہے حضرت ابراہیم علیہ السلام آگ دے اندر نے تے آگ دے اندر کی کہہ رہے نے حسبنا اللہ و نعم الوکیل اے اللہ منو تے بھروسہ ہے تو ہی میرا کارساز ہے ایمان والے تے مشکل آ جائے پریشانی آ جائے کوئی آفت آ جائے بیماری آ جائے اولاد نہ ملے توکل کردہ ہے اللہ دی ذات تے توکل کردہ ہے اللہ تو علاوہ کسی تے ایمان والدہ توکل نہیں ہویا کردہ وہ کسی بابے فقیر تے توکل نہیں کردہ کہ میں آکم کیتا تے بابا میرے واسطے آ کر دے گا پتہ نہیں میں کی ہو جائے گا میری لت توڑ دے گا میری باہ توڑ دے گا نہیں ایمان والا مومن بندہ اللہ دی ذات تے یقین کر دے اللہ تو علاوہ کسی دی ذات تے بھروسہ کر ہی نہیں کیوں اللہ نے اپنے قرآن سے کہا ہے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ میرا بندہ ہوئے گا جڑا وہ میرے تے توکل کرے گا میرے تو علاوہ کسی توکل نہیں کرے گا